اک لطیفہ یاد آ گیا پیر جی۔ اک سکول چ اگ لگ گئی، بلڈنگ سڑ گئی، بینچ سڑ گئے، کندھاں ڈھہ گئیاں۔ دھمی ماسٹر آیا، ہیڈ ماسٹر آیا، سارے بچے کھیڈن لگ پئے۔ اک بچہ وچوں سائیڈ تے ہو کے روندا گھتی مرشد۔ ماسٹر بڑے حیران ہوئے، بھئی ساریاں توں نکما ہی اے، تے پتہ نہیں روندا کیوں اے۔ ہیڈ ماسٹر آکھیا، آؤ ایہدے کول چلیے، ایہنوں پچھیے کی رولا اے۔ ماسٹر گیا ہیڈ ماسٹر کول، اوہناں آکھیا، بچے توں ہے نکما، تینوں رولا کیا اے؟ اوس آکھیا، مینوں ارمان اے، تسی ماسٹر کیوں بچ گئے او؟ سانوں وی ایہو ارمان اے، جتھے دوئے گھر وگ گئے، تسی وگ جاؤ بسترے چھڈ کے۔ ایں بیٹھے جیویں نیکاں نام دتا ہویا۔ اک واری تاڑی مارو نا۔ کہ پورے جگ مینوں پرکھ کے ویکھ لیا اے، پورے جگ دا میں بندہ ٹھگ آں۔ یار پورے جگ مینوں پرکھ کے ویکھ لیا اے، پورے جگ دا میں بندہ ٹھگ آں۔ جیہدے چکھیا کائی شے بچدی نہیں، او یار زہریلا نگ آں۔ جیہنوں سیکیا ہور وی پالا لگدا اے، میں تاں ایہو جہی کڑمی اگ آں۔ مینوں سر تے کون عادل رکھیندا، مینوں در در رلی ہوئی پگ آں۔ سائیں گل بیلیاں دی ہوندی پئی آہی۔ بیلی کی کریندے نیں؟ پیر مرشد صدر شاہ شیرازی صاحب، ملک صاحب، کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندن بیلی۔ یار پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ، بھٹو صاحب، پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندن بیلی۔ لڑ پوے تے ڈھیر شریکاں توں پریشان کریندن بیلی۔ ہووے بخت عزیز تے ملن دا نت احسان کریندن بیلی۔ غربت وچ موقع سانگیاں دا اعلان کریندن۔ سائیں کہ تینوں ڈھیر عدیل مبارکاں ہوون، نویں سنگت دی رکھ کے نہیں آیا ایں۔ او میری سک دی سڑی ہوئی دھرتی تے توں بن کے مہر دا مینہ آیا ایں۔ شوکا شاکی تے وڈیائیاں دی مینوں توڑ وکھاون ہی آیا ایں۔ میری جوہ وچ اج تائیں جمیا ہی کوئی نہیں، دس توں کیہڑی لام دا شینہ۔ عاطف گوندل صاحب، کہ پہلوں بختاں چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت۔ یار کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا اے۔ تے جیہڑا بخت وچ میں بندہ کر نہیں سکیا، او راج کرایا غربت۔ کیوں لوک اعتراض عادل کریندے، مینوں شاہ سدوایا غربت۔ استاد جی شعر ویکھنا اے، مرشد جی۔ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، او ساہ نال ہالیاں گئیاں۔ یار لد وڈیاں موڑاں دیساں توں منہ کر لجپالیاں گئیاں۔ کدے نک دا کوکا چھاپ تے نتھلی، کدے کناں دیاں والیاں گئیاں۔ جنہاں مگر عدیل حیاتی گل گئی، کدے او بھائی والیاں۔